اپنے ڈھڈ دے جمیاں نالوں بگانے ای چنگے جے۔ لے اج بیگم نوں کھڑنا، شاپنگ کرانا۔ بڈھا آؤن والا اے، اوہنے آکھنا سویرے عید اے، پیسے دے، میں دھیاں نوں عید دینی اے۔ تے بیگم نوں لے کے جانا نا تے شاپنگ کرا کے لیاؤنا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بابا، ٹائم نال ای آ گیا اج تے، دنے ای دنے اج آ گیا۔ پتر، چھٹیاں ہو گئیاں نیں تے میں فیر ٹائم نال ٹر آیا۔ میں کہیا دھیاں نوں عید وی دینی اے تے مینوں ہوندے پیسے، میں اوہناں نوں عید دے کے آواں۔ تے جتھے کم لگا اے، اوتھے کوئی شے نئیں دتی ایتکاں؟ اوتھوں نئیں لبھے ایتکی۔ تے میرے کول تاں پیسے ای کوئی نئیں، تھوڑے جیہے پیسے نیں، 2-3,000 روپیہ۔ میں اوہنوں، اپنی بیگم نوں کپڑے وی لے کے دینے نیں، بچیاں نوں وی۔ پتر، کوئی 1000 مینوں دے، میں دوواں نوں تھوڑے تھوڑے دے آواں، اوہ بڑی آس کردیاں نیں پیکیاں دی۔ میری گل سن، میرے کول نئیں ہے پیسے، ٹھیک اے؟ تے نالے میرے واسطے جمی آ نی، میں تینوں پیسے دیاں؟ ٹھیک اے، جا کے نا تے جتھوں مرضی دے۔ میں فیر پتر کسے کول قرضہ چک کے فیر عید تے دے کے آؤنی اے نا۔ تے قرضہ توں ضرور چکنا اے۔ لوکی بڑا فطرانہ ونڈدے نیں۔ تے جا کے اوتھوں کسے کول لے لے۔ توبہ، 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 توبہ۔ ایہہ فطرانہ سانوں لگدا اے؟ تے فیر میں کتھوں دیواں؟ اللہ کول معافی منگیا کرو اس طرح دی چیزاں توں۔ میں کتھوں دیواں؟ ہاں۔ جا کے دے جتھوں مرضی۔ میں کسے کول پچھنا تے فیر دے کے آؤنا۔ جا، جتھوں مرضی پچھ جا کے، جا۔ او پتر، میری گل سن، بہہ جا۔ گل سن میری۔ ہاں جی۔ تے مینوں نا اس طرح کر، روپیہ 2000 دے، میں نا دھیاں نوں عید دے کے آؤنی اے۔ بابا جی، تہاڈا منڈا کماندا اے۔ اوہدی توں گل چھڈ دے، توں 2000 روپیہ دے تے میں ایدوں بعد ایہہ کم کرنا ہونا تے تینوں میں دے چھڈاں گا، چھیتی دے چھڈاں گا۔ ٹھیک ہو گیا بابا جی۔ آہ لو بابا جی۔ لے ہاں، میں تے دھیاں نوں عید دے کے آؤنا واں۔ تیری مہربانی پتر، میں تینوں چھیتی دے چھڈاں گا۔ ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ واہ ربا، توں کڈا کرم کیتا اے۔ اپنے ڈھڈ دے جمیاں نالوں بگانے ای چنگے جے۔ اوکھے وقت تے کم تے آ جاندے نیں۔